مانا ہے سبحان الذی اسری بعبدہ، پاک ہے وہ ذات جن نے سیر کرائی اپنے بندے نو۔ اے معراج شریف دا مہینہ تے اللہ تبارک و تعالی نے اپنے انبیاء کرام نو جگہ مختلف جگہ تے معراج کرایا۔ حضرت آدم علیہ السلام، حضرت ادریس علیہ السلام، حضرت موسیٰ کلیم اللہ، حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، اللہ تبارک و تعالی نے انبیاء کرام نو معراج کرائے۔ لیکن اے معراج جڑا ساڈے نبی کریم نو ہویا، اے معراج سب تو افضل معراج سی، سب تو افضل معراج سی۔ آؤ قرآن مجید جو اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ تبارک و تعالی فرماندا ہے پاک ہے او ذات اور جن نے سیر کرائی اپنے بندے نو، اور جن نے سیر کرائی اپنے پاک پیغمبر نو، اپنے شانہ والے نبی نو، اپنے پیارے محبوب نو سیر کرائی۔ رات کچھ حصے چ مسجد حرام تو مسجد اقصی لے گیا۔ میرے نبی کریم فرماندے نے رات دا وقت ہے گا سی، جبرائیل علیہ السلام آگے 27ویں رجب دی رات سی، جبریل میرے کول آگے 70,000 فرشتیاں نو لے کے آگے، انہاں دے ہتھاں تے 70,000 نورانی شمع ہے گا سی۔ میرے کول آئے، مینوں اٹھایا، مینوں تیار کیتا، جبرائیل علیہ السلام میرے نال مسجد حرام تو مینوں مسجد اقصی لے گئے نے۔ میں مسجد اقصی جدوں پہنچیا میں کی ویکھیا 1,24,000 پیغمبر اوتے صفا بنا کے کھڑے ہوئے سن۔ میں بھی اوتے جا کے کھڑا ہو گیا۔ حضرت جبرائیل علیہ السلام نے اذان دیتی، جدوں اذان دیتی تے میں بھی سندا پیا سا۔ حضور فرماندے نے جدو اذان دے کے فارغ ہوئے سارے انبیاء کرام صفا بنا کے کھلوتے سن۔ حضرت جبرائیل علیہ السلام آئے، حضور دا بازو پکڑیا، بازو پکڑ کے مصلی تے اگے کھڑا کیتا، عرض کیتی یا رسول اللہ، اللہ فرماندا ہے 1,24,000 پیغمبراں دے امام تسی بن کے آئے ہو۔ 1,24,000 پیغمبراں دے امام تسی بن کے آئے ہو۔ حضرت محترم میرے نبی کریم نے آپ نے 1,24,000 پیغمبراں نو جماعت کرائی۔ پیچھے آدم علیہ السلام بھی ہے گے سن، اور پیچھے ابراہیم بھی سن، پیچھے موسیٰ کلیم اللہ بھی ہے گے سن، پیچھے عیسیٰ روح اللہ بھی ہے گے سن، پیچھے ابراہیم علیہ السلام بھی ہے گے سن، پیچھے ایوب علیہ السلام بھی ہے گے سن، پیچھے یوسف علیہ السلام بھی ہے گے سن۔ 1,24,000 پیغمبر سن، لیکن میرے نبی کریم نے تمام نو جماعت کرا چھڑی، تمام نو جماعت کرائی۔ حضور فرماندے سارے انبیاء کرام سن، سارے موجود سن، لیکن مینوں ہاتھ پھڑیا جبریل نے تے جبریل مصلی تے کھڑیا کیتا۔ فرمایا یا رسول اللہ اے مصلی رسول ہے، اے رسول اے مصلی تواڈے واسطے نے۔ تے میرے نبی کریم فرماتے میں پھر جماعت کرائی، جماعت تو بعد سارے بیٹھے تے میں سارے دا حال بھی پوچھیا۔ میں آدم علیہ السلام دا حال پوچھیا، میں ابراہیم علیہ السلام اپنے دادا دا حال پوچھیا، میں یوسف علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت یونس علیہ السلام، جننے بھی حضور فرماتے میں سارے دا پھر حال پوچھیا۔ تے سب نے کھڑے ہو کے منو اپنا اپنا حال سنایا۔ حضرت ادریس علیہ السلام اے بھی اللہ دے نبی نے، اے ایسے اللہ دے نبی سن، ایڈے پیارے نبی سن کہ فرشتے اللہ کو اجازت لیندے سن کہ مولا سنو اجازت دے اسی تیرے نبی ادریس کی زیارت کر کے آئیے، زیارت کر کے آئیے۔ ایسے اللہ دے نبی سن، فرشتے پوچھ کے اجازت لے کے آندے سن تے زیارت کرنا سے آندے۔ پھر ادریس علیہ السلام کو آیا تے حضرت ادریس علیہ السلام سلام کیتا، آپ نے پوچھا تو کتھے ہونا ہے؟ تے قرض کر لگے اللہ دے نبی میں سورج دے کول ہونا ہوں۔ اللہ تبارک و تعالیٰ نے 360 فرشتیاں نو سورج دے ارد گرد رکھیا ہے، جڑے سورج نو چلاندے نے، انہاں دے وچ میں بھی ہے گا۔
آپ نے کیا پھر تے حضرت ادریس علیہ السلام نے کیا پھر تے بڑی گرمی ہوئے گی؟ عرض کر لے کہ اللہ ربی بڑی گرمی ہوتے تھے. آپ کہنے میرا پھر دل کرتا ہے میں بھی دیکھا. تے اللہ تبارک و تعالیٰ کے عرض کی تھی تو رب نے کی فرمایا اے میرے فرشتے میرے اس نبی دی اس گل نو پورا کرو. حضرت ادریس علیہ السلام دا معراج ادو شروع ہو گیا. آپ نو لے گئے سورج دے کول لے کے گئے, سورج نو ویکھیا بڑی گرمی بڑی تپش ویکھی. جدو سورج دے کولو ہو کے آئے تو رب نے پوچھا اے میرے نبی کی کوئی ہور بھی تواڈی خواہش ہے؟ عرض کیتی مولا ہاں میری خواہش ہے ذرا میں موت دا ذائقہ چکھنا چاہتا, پتہ چلے موت کیویں آندی ہے کتنی تکلیف ہوندی ہے, او ذائقہ میں چکھاں گا میں تیری عبادت ہور کراں گا. اللہ نے کیا اسرائیل میرے نبی دی خواہش نے پورا کرو. اسرائیل علیہ السلام آئے ادریس علیہ السلام دی جان نو نکالتا, دوبارہ جان نو پا چھڑیا. رب نے کیا اے میرے نبی کی کوئی ہور بھی خواہش ہے تو دس. عرض کیتی مولا میں دوزخ ویکھنا چاہنا, اتھوں دے عذاب ویکھنا چاہنا, میں تیرے او عذاب ویکھ کے میں ہور توبہ استغفار کرا, تیرے بارگاہ جو ہور سجدہ ریز ہو جاواں. اللہ نے کیا فرشتوں میرے نبی نو دوزخ دی سیر کرا لیا. حضرت ادریس علیہ السلام دوزخ دی سیر کر کے واپس آ گئے, دوزخ دی آگ دیکھی, دوزخ دی جو ظلم ستم ہونا ہے سب کچھ ویکھیا. ویکھ کے آپ واپس آئے تو اللہ نے کیا اے ادریس کوئی اور خواہش ہے تیری؟ اے میرے نبی تیری کوئی خواہش ہے دس وہ بھی پوری کرا. عرض کیتی مولا مینوں جنت دکھا دے, میں جنت ویکھاں تیری نعمتاں ویکھاں او چ نہراں ویکھاں, جدوں جنت میں نظارہ کراں تے جنت نو ویکھ کے میں تیری عبادت ہور کراں, کہ اس جنت نو حاصل کرنے واسطے او نعمتاں پان واسطے تیریاں عبادتاں کراں. رب نے کیا فرشتوں میرے نبی نو جنت چ لے جاؤ. فرشتے جنت چ لے گئے. حضرت ادریس علیہ السلام نے جنت ویکھیا, او چ حوراں ویکھیاں خوبصورت, اوتے فرشتے ویکھے, اوتے باغات ویکھے, اوتے نہراں ویکھیاں. تے جدو ویکھ لیتا تے فرشتے نے کیا اے اللہ دے نبی ہن واپس آؤ چلیے دنیا تے حضرت ادریس علیہ السلام کہہ لگے نہیں میں موت دا ذائقہ بھی چکھ لیتا ہے, میں دوزخ دے کولوں بھی ہو آیا, تے اللہ دا فرمان ہے کہ موت دے ذائقے تو بعد دوزخ دے جڑا ہوئے گا پھر بعد جنت جڑا جائے گا وہ واپس نہیں آئے گا. میں دوزخ بھی ویکھ لیتی, میں موت دا ذائقہ بھی چکھ لیتا, ہوں میں جنت چ آ گیا, ہوں نہیں میں باہر جانا. تے فرشتہ عرض کر لگا اے اللہ دے نبی جدو تک اللہ دا محبوب آخر و زمان نبی جنت چ نہیں نہ آئے گا اس تو پہلے کوئی اور نہیں آ سکتا. دیکھو نا رب نے اتنے بھی اپنے محبوب کی شان دستی کہ جدو تک میرا محبوب پہلے جنت چ نہیں آئے گا کوئی نہیں آئے گا. ادریس علیہ السلام کہہ لگے نہیں اے فرشتے تیری گل غلط ہے, انہاں تو پہلے تے فرشتے بھی پھردے پے نے, انہاں تو پہلے تے حورا بھی پھردیاں پیاں نے, تسی بھی تے پھر پہلے ہی ہو. تے فرشتہ کہہ لگا کہ اللہ دے نبی اسی انہاں دے غلامی دے وچ پھردے پے ہاں, اسی انہاں دا استقبال کرنا ہے, غلام ہے گیا. تو حضرت ادریس علیہ السلام کہندے اگر تسی غلامی کرو گے تو میں بھی غلام بن کے اتھے رہ لاں گا. تو اللہ نے کیا اے فرشتوں میرے نبی نو اتھے ہی رہن دو جتھے تسی ہو, نال میرے نبی نو وچ رہن دو. اے سارا سلسلہ اے حضرت ادریس علیہ السلام دا معراج سی, معراج شریف سی, اے معراج کرایا گیا. تے اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام نے معراج کرایا, حضرت یونس علیہ السلام آپ 40 دن مچھلی دے پیٹ چ رہے, پھر مچھلی دے پیٹ چوں باہر آئے, اے انہاں دا حضرت یونس علیہ السلام دا معراج 40 دن مچھلی دے پیٹ دے اندر رہے سن, پھر اللہ دے حکم نال باہر آئے, اے آپ دا معراج سی, آپ اندر بیٹھ کے ورد کرتے رہے سن. حضرت موسیٰ کلیم اللہ آپ نو معراج ہویا, اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے موسیٰ 40 دن روزے رکھو, روزے رکھے گئے, عبادت کی گئی. رب نے فرمایا اے موسیٰ کوہ طور تے آؤ, کوہ طور تے پھر بلایا گیا. جدو حضرت موسیٰ کلیم اللہ کوہ طور تے آئے, آپ دے آن تو پہلے تقریباً 20 میل یا 30 میل دائیں بائیں اگے پیچھے نہ کوئی پرندہ سی نہ کوئی جانور سی, کسے چیز دی اجازت نہیں سی او دے حدود چ رہن دی.
دور کر چھڑے جانور بھی دور کرتے جدو آپ کوہ تور تے رب نال گلاں کرن گئے سن 30 میل دور کرتے صرف رب سی یا حضرت موسیٰ کلیم اللہ سی اے معراج شریف سی آپ گلاں کیتیاں بڑا سرور آیا حضرت موسیٰ کلیم اللہ نو بڑا مزہ آیا رب نال ہم کلام ہوندے نے براہ راست گلاں ہوندیاں نے جدو گلاں ہوئیاں گل بات ہوئی بڑا مزہ آیا عرض کیتی مولا ربی ارنی مولا میں تینوں ویکھنا چاہنا تیرنا تے گلاں کرن دا بڑا مزہ بڑا سرور آ رہا ہے میرا دل کہندا ہے میں تینوں ویکھاں رب نے کیا لن ترانی موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا تو مینوں نہیں ویکھ سکدا تیری ہمت نہیں عرض کیتی میں ویکھنا چاہنا رب نے کیا موسیٰ پہاڑ نظر آ رہے ہیں عرض کیتی جی فرمایا اس پہاڑ تے میں تجلی پاواں گا اپنی اگر او پہاڑ اپنی جگہ تے ٹک گیا تو تو مینوں ویکھ لے گا عرض کیتی مولا ٹھیک ہے رب نے اس پہاڑ تے چھوٹی جی تجلی پائی اپنی اتنی روشنی نکلی کہ وہ پہاڑ تے ریزہ ریز ہو گیا حضرت موسیٰ کلیم اللہ نے جدو ویکھیا نا نور تے آپ اتنا نور پیا کہ آپ بے ہوش ہو کے ڈگ گئے بے ہوش ہو کے ڈگ گئے تے حضرت موسیٰ کلیم اللہ جدو اٹھے نا اٹھے تے آپ دے چہرے تے اتنا نور سی کہ آپ لوگاں تو پردہ رکھ کے اپنے منہ تو پردہ رکھ دے سن فرماندے کہ جس دیوار دے کولوں لنگ دے سن نا آپ وہ چہرے دا نور پیندا سی وہ دیوار جنہیں شیشہ ہوندی سی بن جاتی سی اتنا نور سی تے فرماندے نے کہ آپ دا او تجلی ویکھن تو بعد اے عالم سی 30 میل دور اگر رات دے وقت کوئی چونٹی چلدی ہوندی سی 30 میل دور آپ دی آواز بھی سندے سن تے انہوں ویکھ بھی لیندے سن وہ لوگوں ایک تجلی صرف ویکھی تے اے عالم ہو گیا اور ساڈے نبی کریم نے رب دی بارگاہ تے جا کے رب نال ہم کلام ہو کے رب دا دیدار کر کے آئے آپ دا مقام کی ہوئے گا وہ 30 میل دور موسیٰ کلیم اللہ ویکھ رہے تجلی ویکھے تے حضور فرماندے جدوں میں رب دے کول گیا اینا فرق پہ گیا جویں تیر کمان دی بیان دا فرق ہوندا ہے تے میں رب نال گلاں کر کے رب دا دیدار کر کے آیا تے خود اندازہ لگاؤ میرے نبی کریم دا کی مقام